اے کراچی دو مولوی طارق مجھول اس کمینے نو کی پتہ نبی دی شان کی نبی دا مرتبہ کیے اس جھلے نے آکھیا نبی جان دا بھی نہیں ہے نبی لکھنا بھی نہیں جان دا نبی پڑھنا بھی نہیں جان دا اے کملے اللہ نے سونے نبی دی ذات کوئی کمی نہیں رکھی کوئی نقص نہیں رکھیا کوئی عیب نہیں رکھیا بے نیاد رب نے سونے نبی دی زندگی دے ایک کلمے دی قسم چکی ہے بے نیاد رب نے قرآن فرمایا لا مورک انہم لفی سکرتہم یا مغول بے نیاد رب فرمایا سونے منو تیری زندگی دی قسمیں تیری زندگی دا ایک کلمہ حسین تیری زندگی دے ایک کلمے دے اندر میں رب نے کمال رکھیا جمال رکھیا تعلیم تو لے کے صفات تک صفات تو لے کے اخلاق تک گود آمنہ تو لے کے لحد مبارک تک او لوگو سونے محفل چاون والے ہو اپنے نبی دی زندگی دے جس پہلونوں بھوکھ ویکھو گے تنو حسن نظر آئے گا تنو جمال نظر آئے گا تنو کمال نظر آئے گا پھر اتھے میرے نبی بھی بولے نے علامہ فیض النعیم صاحب اللہ تواڈی عزت سلامت رکھے بڑا سونا خطاب فرمایا جے سونے نبی نے پھر اتھے فرمایا لوگو سنو ما رآنی فقد رأى الحق فرما لوگو جننے خدا نو ویکھنا ہے میں محمد نو ویکھ لوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فرمایا جننے خدا نو ویکھنے میں محمد دے وچو ویکھے میں محمد دے حسن چو خدا دا حسن نظر آئے گا میں محمد دے جمال چو خدا دا جمال نظر آئے گا ایک شاعر نے اس حدیث کی ترجمانی کی تھی آکھیا اپنی بڑائی تصویر کس ہو جگ کو وکھاون واسطے بولو اپنی بڑائی تصویر کس جگ کو وکھاون واسطے دنیا تے آئے مصطفیٰ ہر ہوندے حسان بن واسطے دنیا تے آئے مصطفیٰ ہر ہوندے حسان